الرحیم۔ اللہ کے ببرکت نام سے شروع کرتے ہیں جو بڑا مہربان اور دلوں کا حال جاننے والا ہے۔ آج کی یہ محفل جناب ڈاکٹر کفیل صاحب جن کی والدہ محترمہ کے سال ثواب کے لیے ترتیب دی گئی، اور یہ سال ثواب کی محفل جو ہے اس سے محفل میلاد کی نسبت دیا گیا، تو چونکہ ٹائم مختصر ہے اس لیے ڈاکٹر صاحب اور ان کے برادران سبھی کے ذوق کو محفوظ خاطر رکھتے ہوئے شارٹ کٹ تو شاعر لکھتا ہے جناب سلیم صابری صاحب، جڑے کہندے سن مرانگے آئے نال تیرے، تے آج انہاں وی بازیاں ہاریاں نے وارث شاہ ماں پیو تو یاد آندے، تے جد سر تے مصیبتاں پیندیاں نے، وارث شاہ ماں پیو تو یاد آندے، تے جد سر تے مصیبتاں پیندیاں نے، تے منزل اتے وسیلے بغیر یاروں، تے نہ کوئی خاص پانچے نہ کوئی عام پانچے، ٹیلی فونا بغیر دے پہنچ سکدا، یا درود پانچے یا سلام پانچے، صلی اللہ نبینا صلی اللہ محمد، صلی اللہ نبینا صلی اللہ محمد۔ جس محفل وچ نبی میرے دا ذکر ہو جاوے جاری، جس محفل وچ نبی میرے دا ذکر ہو جاوے جاری، قسم خدا دی سونا تک دا سب نو وارو واری، صلی اللہ طبیبنا صلی اللہ محمد، صلی اللہ طبیبنا صلی اللہ محمد۔ تے مکھی شہد ایک دن کہن لگی، مکھی شہد ایک دن کہن لگی، مٹھا شہد کی میں کرنی رس چوس کے سارے پھلاں دا، اگے گھر دے وچ میں درنیاں، تے اللہ پاک دا جدو بھی کرم ہوئے مومدی دیوال جد میں کرنیاں، پھکا شہد بھی مٹھا ہو جاتا، جد درود نبی تے میں پڑھنیاں، صلی اللہ طبیبنا صلی اللہ محمد۔
تو کلام کو مقصد کرتے ہوئے ماں کی شان، وہ ماں جس کے قدموں تلے جنت ہے اور باپ جس کا جنت دروازہ ہے، ظاہر آپ دروازہ سے گزریں گے تو جنت میں جائیں گے۔ تو ماں کی شان میں شاعر لکھتا ہے ماواں ٹھنڈیاں چھاواں، ماواں جنت دا پرچھاواں، ماواں ٹھنڈیاں چھاواں، ماواں جنت دا پرچھاواں، ماواں ٹھنڈیاں چھاواں، ماواں جنت دا پرچھاواں۔ حق ماواں دے مکدے نائی، پاک نبی فرمایا، حق ماواں دے مکدے نائی، پاک نبی فرمایا، ماواں جنت ماواں سے بابل سردا سایا، ماواں ٹھنڈیاں چھاواں، ماواں جنت دا پرچھاواں، ماواں ٹھنڈیاں چھاواں، ماواں جنت دا پرچھاواں۔ اڈ جا تترا اڈ جا مترا، اڈ جا کال اکاواں، اڈ جا تترا اڈ جا مترا، اڈ جا کال اکاواں، گلیاں دے وچ پھرن مانے، گلیاں دے وچ پھرن مانے، نہیں جنہاں دیاں ماں،